سلام یا حسین علیہ السلام. دعا برائے تنزیل نور امامت. اللہم صلی علی محمد و آل محمد. اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتی تسکنہ ورزقاتہم وتمتعہ فیہا طویلا. یا کاشف الکربی عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فضل العباس علیہ السلام. نزیلک حیث متجہت رکابی ضیفک حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین. رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساہل مخرجہم واہلک والعن اعداءہم من الجن والانس من الاولین والآخرین. الہ العالمین ولی الامر امام اللہ سر بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث خون مظلومین امین ذوالفقار امام زمن علیہ السلام نو اذن خروج عطا فرما. الہی آمین بحق معصومین علیہ السلام. مالک اللہ پوری انجمن غلامان حضرت قمر بنی ہاشم دے تمام اراکین دی محنت 5 دن دی عزاداری 5 شب دی ماتمداری مومنین دی شرکت پرساداری اور تمام عزاداری دا اہتمام کرن والے دے خرچ خراجات نو شرف قبولیت عطا فرما. اچھی آمین آکھو بارگاہ سیدائی چون اجر کثیر عطا فرما. جتھے بھی مالک تواڈی کائنات اچ کوئی شبیر سردار دا عزادار حبدار مریض ہے شفا عطا فرما. جو بے اولادن اولاد نرینہ نال آباد فرما. جو ترس رین جنت فی الارض کربلائے مولادی زیارت نصیب فرما. مالک اللہ او وقت جلدی آوے جداں گم شدہ قبر ظاہر ہوئے اتے روزہ بنے عزادارانو سیدہ دی تربت دی زیارت نصیب فرما. وقت ظہور پاک اکھانو مالک دی پہچان دا شعور عطا فرما. عصر ظہور شہنشاہ معظم دے پاک قدمہ وچ شہادت نصیب فرما. ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. تمام عبادت دی قبولیت مجلس پاک دی روحانیت اپنی اپنی حاجت روائی اور مومنین دی دعاواں دی قبولیت دی خاطر جتنے اور جتھے تشریف فرماؤ اہل بیت نبوت تے پورے خلوص نال صلوات تلاوت فرماؤ. صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساہل مخرجہم واہلک والعن عدوہم. نہایت واجب القدر عزت معاب سادات غیر سادات الحمدللہ رب العالمین. ممبر پاک تے نوکری حاضری ہو گئی شرفا دی زیارت ہو گئی بھائیاں نال وعدہ وفا ہو گیا. برگاہ ممبر میرے تو بعد ممبر دے حوالے نال کمال شخصیت حضرت امام حسین علیہ السلام دے اپنی وجہ دے بے مثال مداح خان جناب قبلہ ناہید عباس جگ صاحب مولا مزید عزت عطا فرماویں. وہ تشریف فرما پھر شام تک ادائے حسینی دا ایک سلسلہ ہے تو میں چاہ رہا میں اصول دی نماز مکمل کرن واسطے
نماز دیاں دونوں بیٹا رکعتاں تلاوت کراں، بہت لمبا نہیں، مناسب وقت پڑھ کے عزت معاب دے حوالے میں ممبر کراں، نہ برادران ناراض ہومن نہ بھائی جان ناراض ہومن، درمیانی رستہ اختیار کریے۔ اللہ نے آخری نبی بنا کے اپنے محبوب نو اس معاشرے چ بھیجیا جتھے سارے اللہ دے دشمن رہندے ہیں۔ بڑی مہربانی۔ خیر المبشرین والمنذرین بھی بنایا، خاتم النبیین بھی بنایا، رحمت للعالمین بھی بنایا، اور مبعوث فرمایا مکے چ، تے مکہ مشہور آئی عرب چ مشرکین دی آماجگاہ۔ پریشان تو نہیں بیٹھے بیٹا؟ تصویراں بنا لی ہوں میں تو مجلس حل نہ کر لویے، موبائل جیب وچ رکھ کے بیٹھے کرو، ایک صلوات با جماعت تلاوت کرو۔ شاباش بیٹا جی، اللہ بات سونی نوکری۔ اچھا نہیں لگتا بیٹا، میں مجلس پاک پڑھ رہے ہیں، تسی اتھے بھی تصویراں بنا رہے ہو، وہ بار گیٹ تو بار جتنیاں دل نے بنا لو، اتھے آزادار بنو۔ ہاں جی بھجان حکم ہے، اجازت ہے، میں نوکری دی تکمیل کروں۔ اچھا کیسی حکمت ہے توحید دی، بھئی لا مکان دا اپنا مکان کعبہ بھی مکہ اچ، جس نو گھر دی ضرورت نہیں، قبلہ نہیں تو باز جگ صاحب جڑا زمان و مکان دی قید تو آزاد ہے، جڑا کسے جاتے محدود نہیں ہوندہ، اس مکانی مکہ چ بنوا لیا، نام بھی کعبہ رکھ لیا، تے عام مستری مزدور تو بنوایا بھی نہیں۔ آپ سلامت۔ یا علی علیہ السلام۔ دنیا دے عام معمار استعمال نہیں ہوئے تعمیر کعبہ اچ، حضرت خلیل جیسا مستری، ابراہیم خلیل اللہ، جناب اسماعیل جیسا مزدور، تے قبلہ جان دسن آیا جبرائیل جو گھر کی میں بناونے، پوری توجہ رکھنا۔ جڑے حجاج کرام حاجی صاحب سمیت تشریف فرمائے، مالک نصیب کرے جڑے ترس دن حج بیت اللہ اور زیارت مدینہ دی سعادت حاصل کرو۔ مکہ وادی ہے، ارد گرد پہاڑ ہیں، اچھی جگہ تے غار ہے جدا نام ہے غار ہرا، جس وچ رسول خدا بہ کے کعبہ لے پاسے رخ کر کے عبادت کریں دے۔ جدا ابراہیم نو حکم ہویا نا گھر تیار کر، تے سوال کیتا کیڑے پتھراں نال، تو اللہ جبرائیل نو بھیجا جاؤ پہاڑ دی بلندی تے لے جا۔ اچھا جاویے نا غارے بڑی ڈھیر ساری بلندی ہے، تے رستے تے ڈھیر ساریاں خود ساختہ، ہن ایتھے کھلو کے تے دسنا ضروری نہیں بھی غاراں کیویں بندیاں، غاراں پہاڑ وچ خود ساختہ ہوندیاں، تے کچھ ایسیاں غاراں ہوندیاں چاچا جی جڑیاں کھدائی کر کے پتھر کٹ کے بنا دیتیاں ویندیاں، اے جڑی غار ہرا نے آپے بنی ہوئی نہیں، ایتھے لے جا کے تے جبرائیل دسیا ایتھوں پتھر کٹ کٹ کے لے جاؤ۔ بڑی مہربانی، وہ پتھر جوڑ کے اللہ دا گھر تعمیر کرو۔ اچھا جبرائیل آیا، اس صرف غار ہرا دا رستہ وکھایا، پتھر کٹن دا طریقہ دسیا، نہ پتھر کٹوائے نہ چوائے، بھئی وہ فرشتے تھے اللہ دا خلیل محنت پیا کر دے، کوئی ایک پتھر چوا کے قبلہ اے نے سا کہ ابھی میں بھی رکھا مچا، بس آیا جتنا اللہ کام دسیا ہی کار کے ٹور گیا، دسیا کہ آئی بس صرف سمجھائی آ جو گھر کی میں بناونے، تو ایک پتھر یہ بھی دے کے آ، اے پتھر آسمان تو آیا،
نبی نو آکھیں جداں اے پتھر اے دیوار تیرے قد تو اچھی ہو ونجے نا وقت اس پتھر تے سوار ہو ونجے. جڑی مزید جنوں ساڈی زبان چاہ دن میں کوازا جلے مصری دے قد تو دیوار اچھی ہوئے تو کوازا نہیں کریں او دی جاتے آسمانی پتھر استعمال کر لیں. اچھا اس پتھر تے نبی کھلو کے دیواراں بنائیاں تے اللہ دے نبی دے پیر دا نقش پتھر تے ثابت ہویا. بڑی مہربانی. پھر اللہ وہ پتھر حیدری آلی علیہ پھر وہ پتھر اٹھوا کے اللہ واپس عرش تے نہیں لے گئے. میں جبرائیل نو آکے ہوئے چل کعبہ بن گئے تو ان پتھر چلے. فرمایا نہیں انہوں اس حصے نے کعبہ او تھوڑا جیا پاسے کر کے نصب کر دے تے نام رکھ دے مقام ابراہیم. بڑی مہربانی. جبریل آیا صرف بھائی آئی صاحب کی جڑے ناہید عباس جگ صاحب قصیدے پڑھنے نا کمال قصیدہ کمال نظم کمال ادائیگی تو انجھے سمجھو جڑا اپنے انداز اچ میں پڑھنا میں بھی تو ان قصیدہ سنا رہے. کوئی کم ہاتھ نال کروایا نہیں صرف زبانی دس کے جبرائیل ٹر گیا تے ابراہیم و اسماعیل نے خلیل و ذبیح نے لا مکان دا مکان بڑھایا. حضرت نوح جدہ قوم واسطے عذاب منگیا تے اللہ کیا عذاب جلدی نہیں کرنی تھوڑا جیا انتظار کرنے ہیں. میں اللہ تو حکم صادر کر دیتا ہے تیری قوم میں اگلے 40 سال کوئی بچہ پیدا نہ ہو سی. عدل وکھو جڑے بچے نو جوان ہو جاویں جڑے نہ سمجھے نو سمجھدار ہو جاویں نہیں کوئی نہ آکھے جو میرے تائیں پیغام پہنچی ہی نہ میں سمجھی ہی نہ تے میں عذاب وچ غرق ہو گیا. اے گٹھلی کاشتکار درخت جمسی کھجور دا وہ عام کھجور تو مختلف ہو سی دی لمبائی چوڑائی بہت زیادہ ہو سی. وہ پورے 40 سال بعد او تناور درخت بن ویسی. پھر اس درخت نو کٹنے وہ درخت کٹن دے بعد اس درخت دی لکڑی دے تختے پھٹے بنا منن. نبی 40 سال انتظار کیتا درخت لگا جمعیا پھلیا جوان ہویا وقت پورا ہویا. ہن جبرائیل آ گیا اسا کہ درخت نو کٹ لو. نبی درخت کٹ لیا. فرمایا انہوں اس انداز نال چیر چیر کے دے تختے بناؤ. نبی بنا لے. لو جی ابتدائی مجلس پاک ہے 5 دن دی مسلسل عزاداری ہے تے آج دا دن 5 روز دا نتیجہ ہے. جدو تختے بن گئے نبی پوچھے ہون کے کرنا. فرمایا با تھوڑا انتظار کرو میں جنت چو لیا سا 5 میخاں. بڑی مہربانی. انہاں دے اتے مختلف مقامات تے 5 لکڑیاں لا کے انہاں 5 میخاں نال درود پڑھ کے وہ میخاں ثابت کرنی ہیں تے تواڈی کشتی دے تختے تیار ہوئے. اس پورے عمل جبرائیل نہیں آکھیا بھی ایک پھٹا میں بھی چراما چاہ کوئی کل میں ہی نال لاما چاہ بس آندے دسیندے تے ٹور ویندے. ہر نبی کو جبرائیل آیا صرف اللہ دا پیغام پہنچایا. جن نبی کو اللہ کوئی کام لمن آئی تو او کام دسیا تے ٹر گیا. اللہ دی کائنات آدم تو لے کے قیامت تک ایک ہی ویڑا نظر آئے محمد مصطفیٰ دی پاک دھیدہ جتھے جبرائیل کام دساون نہیں آندہ. کدی کمی بن کے آندہ ہے کدی درزی بن کے آندہ ہے. بڑی مہربانی. تواڈے سنن دی کیا بات. کمی تو مراد ہوندہ ہے کام کرن والا. کدی حسنین دا جھولا جھلائندہ ہے کدی سیدہ دی چکی چلائندہ ہے. وہ بھائی بڑی معروف روایت ہے نا کہ پاک سیدہ تسبیح پہ کر دیں تے چکی چل دی پئی ہے.
تے کنیز سوال کیتا بی بی تہاڈا ہاتھ تا چکی نال نہیں تے چکی کیویں پہ چل دی ہے؟ فرمایا جبرائیل آ جائے، میری تسبیح دے دوران اللہ سردار ملائک نو بھیجی ہے جو جا میری کنیز میری او تسبیح انہاں ناماں نال میری تسبیح پہ کر دیئے جیڑے نام میں اللہ نو پسند ہیں۔ جا جب تک وہ تسبیح کرے چکی تو چلا، پھر میری کنیز نماز پہ پڑھ دیئے، او جنت والا حسنین دا جھولا، کیا بات ہے، جا جبرائیل تو جھولا، پھر کریمین دا ظاہری بچپن، لفظ ظاہری میں ترائے وری تاں کیا جو امام بچہ نہیں ہوندہ، حجت دی حدیث پاک الامام و امام ولو کان صبیحا، امام ہے چاہے وہ آغوش مادر چی کیوں نہ ہوئے۔ امام دا سوال کرنا بھی حجت دا اتمام ہے، جی امام کچھ منگی ہے تو بھی اتمام حجت ہے کچھ بھی کھاون واسطے۔ عید دا روز سیدہ حسب دستور مسلے تے کریمہ گنا گئے، اماں مدینے دے عام بندن آج عید دے روز وہ بڑے قیمتی سونے تے نئے لباس پائی ودن تے اماں تساں کائنات دی مالکن، ساڑھا بابا عالمین دا امیر، نانا عالمین دا رسول، اماں تے ساڑھے عید دے کپڑے کتھن؟ بی بی تسبیح کر دے رہے، اجڑی تسبیح تو انہوں میں نماز دے بعد پڑھن دا حکم ہے، او تسبیح بی بی کر دے رہے تے بی بی فرمایا درزی کے پاس، اے ہے صدیقہ دا ترجمہ، عام سچے اور صدیقہ ایک فرق ہے، عام سچا واقعہ ہومن دا محتاج ہے، مثلا اتھے سوال ہوئے بھائی ذاکر اہل بیت جناب ناہید عباس جگ صاحب اس وقت کتھن؟ حقیقت نال تسلی نال او دس سکتا ہے جنہوں پہلے پتہ ہوئے جو اس وقت جگ صاحب دا وجود کتھے، مثلا اس وقت دن ممبر تے توڑے کولوں کوئی پوچھے بھی ناہید عباس جگ صاحب کتھے، مثلا توڑے کولوں بھائی کولوں بزرگاں کولوں تو تُس آکھنا جی میں اکھی نال ڈٹھ ہے ممبر تے بیٹھے، نہیں تو مطلب یہ تسلی ہے، تو جی اگر کوئی باروں آکھے میں سنے ہیں ممبر تین وہ تب تک تصدیق نہیں کر سکتا جب تک وہ دے سامنے جگ صاحب ممبر تین ہوئے، نہیں ہوندہ سچا پہلے واقعہ ہوئے تے پھر بیان کرے، اس نوا دن سچا تے سپرلیٹیو ڈگری ہے سچے دی، صدیق اور صدیقہ اس نوا دن جیڑا واقع دا محتاج نہ ہوئے، جو آنکھیں ہو جائے، اللذمت للہ، بس صدیقہ دی زبان تو نکلے آ جو کپڑے بولو درزی کولن تے اللہ کے جبرائیل تسبیح چھڑ دے، میں اللہ دی عبادت چھوڑ دے، اللہ پہ آدھے ایک عبادت کوئی کر رہے ہونے تو انہوں آکھے حکم ملے بھی یہ چھوڑ دیتے او دوسری کر، تو یہ دا مطلب ہے جیڑی چھوڑ کے اگلی کرن دا حکم پہ ہوندہ ہے وہ پہلی نالو وڈی عبادت، دو کم کرنے ہم دی ناہید بھائی ساڑھی بالکل ایک جتنی سروس ہے مولا دی ثنا خانی ہے تے او 25-26 سال تو شروع تو ہی کچھے ہیں، اے جڑا مجلس دی ابتدا دا وقت ہوندے نا کہ بلا جوادی صاحب بھی کل کوئی 15-20 منٹ بلکہ 16 منٹ انہاں خطاب فرمایا، آج ہے جگہ جگہ تے ازاداری، ہر مدا خان چاندے جو جتھے جتھے میرا عہدے میں پہنچا، ہر ازادار چاندے جو میرے کول بھی سینڈ دی صف بچھے تے ذاکر آمین تے اے بھی سال دی حسرت منت، صبح صبح دا وقت آئی دو کم کرنے ہیں تو انہوں اکٹھا بھی کرنا آئی، مجلس پاک دا ماحول ہی بنا منائی، بھائی جان دا وقت ہی بچا منائی، اب اگر اجازت ہوئے تو نتیجہ دیئے، ہاں جی پریشان تو نہیں بیٹھے،
بھئی ایک عبادت جو کردہ پہ کوئی تو انہوں آکھیا جائے اے چھڑ دے تے اے دوجی کر تے آکھن عام نہ ہوئے عالمین در رب ہوئے. یہ دا مطلب ہے جیڑی چھڑائی جا رہی ہے او دی نسبت او عبادت وڈی ہے، جیڑی کروائی جا رہی ہے جبرائیل پہ پڑھ دے تسبیح تے اللہ کے اے چھوڑ حسنین دا درزی بن جا. او میری صدیقہ کنیز دی زبان تم جو کچھ ادا ہویا وہ میری مشیت بن گئی. جنتی جو لباس اٹھا جا مدینے لے جا. ان جبرائیل لباس تا جنت دے مقام مخصوص تے کون نال خلق ہوئے لباس. شکریہ. وہ تا جبرائیل چاہ رہے تھے اپنے آپ نو آدم ہیں دے ای جنت آئی اتھائیں آدم آئی تے اللہ آدم نو آکے ای جنت چھوڑ زمین تے جا تے جیڑا لباس ہو دے تن تے آئی اللہ آکے ای جنت دا لباس زمین تے نہیں جا سکدا. جنت دا لباس زمین تے بولو نہیں جا سکدا تے او جنت دے درخت کیلے دے پتیاں دا لباس بنا کے جنتی لباس جنت چھوڑ کے اب الانسانیت اب الادمیت حضرت آدم علیہ السلام زمین تے گئے تے آج جو ہی اللہ پہ آدھے جنتی جو کپڑے چاہتے زمین تے لے جا. ایدے وچ پتہ نہیں کیڑی فضیلت ہے کیڑا راز ہے. راز فضیلت سمجھن واسطے جبرائیل اپنے آپ نال گلاں پہ کردا ہی تے اللہ کے جبرائیل ہمیشہ مہمان تے مالک وچ فرق ہوندا ہے. ہاں بھائی بزرگوں ذرا تھوڑی دعا نال ہے. وہ مثلا میں جو پنڈ دادن خانہ ہاں تے بائی ساجر نیار انجمن دے احباب اتھے میں ناشتہ چائے لے آویں تے برتنوں میں خوبصورت تے میں نالا لینو آکھاں بھئی اے چائے والے کپ پہ چینک اے نال رکھو گڈی اچ تے بھائی نائی دباس آکھیں بھائی جی اچھا نہیں لگدا نہ کرو اتھے ہی چھڑ جاؤ ٹھیک نہیں ہے. وہ میں چھڑ جاؤں کوئی دن بعد ساجد بھائی نال ملاقات ہوئے لاہور تے میں ویکھاں ہوئی برتن جڑے میں نہ لے آمن دیتے بھئی نہ لے جا ٹھیک نہیں لگدا. وہ برتن انہاں دی گڈی چن میں انہاں فون کیتا میں آکھے جی میں تا پنڈ چناوے لے آمن دیتے تو میں ویکھے ساجد نیار صاحب تے فلاں بھائی ہوتا اپنی گڈی رکھی وجنے اکثر بھائی تو مہمان آئے انہاں دے اپنے مہمان ونجے تا استعمال کرے مالک دی مرضی ہو گھر استعمال کرے وہ سفر اچ لے جاوے خالق پیا دن جبرائیل کپڑے ہی لے جا درود ہی پڑھدا جا. آدم مہمان آئی حسنین سردارین مہمان جنت اچ آسی تا ہڈے سی مالکاں دی مرضی ہو اتھے پاویں یا زمین تے منگاویں. اللہ عظمت للہ. اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. علی زندہ باد ہمیشہ زندہ باد مردہ باد صدا مردہ باد. حیدری یار تھوڑی زندگی ہے الحمدللہ رب العالمین. اب لباس آ گئے مالکہ ملکیت دے لباس دے بے تن فرما لے. اما یوم عید ہے سواری فضیلت ساری سیدہ دیئے. مخدومہ فرمایا لباس میں منگا دیتے ونجو نا سواری نانے تو طلب کرو. مسجد نبی بیٹھن کول صحابی بیٹھن کریمین جنت دے لباسہ نال ملبوس مازاغ البزر دے کجل جنتی خوشبو نال معطر لولو تے مرجان دے موتی عصمت دے قرآن دی کامل تفسیران امامت دے دو تاجدار مباہلہ دی آیت دی رونال نبیان دے سردار دے دو فرزند مسجد چاہ کے سلام کر کے آدھے نانا ساڑھے لباس اممہ جنتی چو منگائے تے اساں کے سواری تے اممہ کے نانے تو طلب کرو. نبی فرمایا کیسی سواری ہوئے. لو جی مہربانی بیٹا سلامت رہو. فضیلت چینج دی عبادت کرنا ہے قبولیت روحانیت اور معرفت دا عروج ہے. نبی پوچھے میرے لال تسی کچھ منگ دے نہیں آج تو سب منگے تے دسو کس سوار کیسی سواری چاہی دی. فرمایا نانا سان بیک لو
آہا ہا ہا، جیسے اسیاں ویسی سواری دی مہربانی چ کرو۔ نبی حالت تشہد جھک کے آدن پھر آؤ میرے لال میری مہر پہ سوار ہو جاؤ۔ ایک کندھے تے حسن، میں 4 سطرہ پڑھن لگا 4 مصرے تے پہلی رکعت مکمل، او دے بعد اگلی رکعت پڑھیے۔ ایک کندھے تے امام حسن علیہ السلام، ایک تے امام حسین علیہ السلام، تے سواری بن گئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے بھائی سارے جہان نہیں آکھیا جو نبی دے بدن دا سایہ کوئی نہیں۔ شیعہ سنی تسلیم کر دے ہیں نا سارے بھئی بدن رسالت دا اللہ نے سایہ نہیں بنایا۔ وہ سایہ بنایا کیوں نہیں؟ اللہ جان دن میرے دین دی تبلیغ واسطے گلیاں شہران چ میدانہ ہی ٹرسی، سورج کانڈ پیچھے ہویا سایہ اگے ٹرسی، تے میں اللہ برداشت نہیں کریں دا میرے محبوب دا سایہ بھی اس تو اگے بدے۔ تھوڑ جی اور تھوڑ جی سبحان اللہ بلند کرو تے میں نتیجہ دے مان نبی دا سایہ تا نہیں بنایا جو پیچھے سورج ہویا، سایہ اگے ہو سی تے میں برداشت نہیں جو سایہ ہی نبی تو اگے بات جائے، تے جے سورج سامنے ہویا تو سایہ کانڈ پیچھے ہو سی تے پیچھے ٹور سن دنیا دے عام کلمہ پڑھن والے میں نہیں چاہتا جو کسے کلمہ پڑھن والے دا پیر میرے محبوب دے سائے تے آ جائے۔ ہون سمجھ جاتا جس دا پیر اللہ سائے تے برداشت نہ کرے او رضی اللہ ہوندے تے جنو محمد اپنی مور رسالت تے بہاوے او علیہ السلام ہوندے۔ اب شہزادگان سوا شہزادگان سوار مور رسالت تے بھائی جان کیا آپ کمال ہے۔ امام حسین علیہ السلام انہوں دی سواری دیا مہارن دستار رسالت چون اللہ دیا محبوب زلفاں برآمد کر کے او زلفاں جنہ دی قسمہ اللہ قرآن چاہیاں او زلفاں دستار تو باہر کٹ کے تے پیا دینا میری زلفاں دی مہار بناؤ نا۔ اب سرکارے جوش ملی آبادی دے 4 مصرن او ناز دا ویلہ ہے نا، او فضیلت وکھاون دا ویلہ ہے نا، اے نانے دی مور رسالت اتے ولایت بادشاہ حسین علیہ السلام دی مٹھی چ نبی دیاں واللیل والیاں زلفن تینیاں زلفاں پکڑ کے حسینہ دن سجے نبی سجے ٹور پوندن، حسینہ دن اس پاسے نبی ادھر ٹور پوندن۔ او جوش ملی آبادی اچھا ظاہرن 3.5 سال دا سانے ظاہرن ظاہری بچپنے تے ہاتھن چھوٹے چھوٹے تے انج مٹھی چ پکڑی ہوئی ہیں زلفاں جنہ دی قسمہ اللہ قرآن نے چاہیے بھئی کتنا لطف لے سو کیڑا سونا منظر عید دا دن ہے، نبی دے چہرے تے مسکراہٹ ہے، کندھیاں تے نواسے سوارن، شبیر دے ہاتھ مٹھی نبی دیاں زلفن تے ملیح آبادی نقشہ بنائے او دن خدا کے بعد خدائی کی بات مٹھی میں۔ کیا بات ہے بھئی خدا کے بعد خدائی کی بات مٹھی میں، نبی کے بعد حیات و ممات مٹھی میں۔ کو فرمائیں دن کمر نثار ہو ان ننے ننے ہاتھوں پر ذرا سی انگلیاں اور کائنات مٹھی میں۔ علی ولی اللہ آسمان دا چمک دا چن بھی انہاں انگلیاں تے قربان جنہ چلا دی جو باعث تخلیق کائنات ہے او حسین دی مرضی نال چل دا پہ پھر جنہ نبی دی مہر تے حسین نو ڈٹھائی انہاں روندہ ٹردہ ڈٹھا تے انجی نہیں آکھیا آج دی رات ڈک پاؤ۔ اللہ اکبر
ٹھیک ہے قبلہ فرما رہے ہیں جو ہر کوئی پڑھے، مگر ایک حسرت بھی تو ہے نا. 5 دن انتظار کیتا نے نا جو شام میں جنازہ ہے، تو پھر کم از کم آج دا دن وہ حسرت، وہ خواہش، وہ تڑپ، وہ پیاس ودھائی جائے. جلے پردے جنازہ تیار ہوئے اس لئے پڑھ دیا جائے جو رسول دی دھی کیسے قتل ہوئی. میں صدقے ہو جاؤں. لو جی بھائی بھی یقیناً ناراض نہ ہو سن جو انہوں نے وقت بھی پہلے انہوں نے ممبر دئیے. اراکین انجمن بھی مولا زندگی کرے، سینڈ چوکھا اجر دے وے. وہ بھی مطمئن ہو سن یقیناً جو میں کافی سارا وقت پڑھ لیا. اب احباب جمع ہو گئے، ماحول بن گیا، رومنہ لے آ گئے. شبیر دے ازادار ماتمی نوح خان نوکر دے حوالے ممبر کریے. جنہ مدینے مورے رسول تے ڈٹھائی انہوں چکو جیسے بھی ان جنہ کربلا مدیندہ ڈٹھا ہے. مظلوم دے قاتلان دے لشکر اچ فوج اشکیاء اچ ایک بندہ آیا جی دی کمر چکی ہوئی یزید دی فوج اچ، اے بھماں لٹک کے اکھیں دے اگے آئی ہوئیاں تے ہاتھے چاسا. دا محرم دی رات انجھے قاتلان دی فوج دا ملاحظہ کریں دے اس بندے تے شبیر دی تک پئی. انہوں کول بلا کے آدھیں تو تا مدینے چوں آئے ہیں جی حسین. فرمایا جڑی باقی فوج ہے نا، کوئی بصرے چوں، کوئی کوفے چوں، کوئی شام چوں، کوئی روم چوں، کچھ باقی عراق چوں، تو مدینے چوں آئے ہیں. تین ساڑھا وسدہ ویلہ یاد ہے، تجھے ایک ہائے کی تھی تے میری مجلس پوری ہو گئی. تین ساڑھا وسدہ ویلہ یاد ہے. اس بڑے عجیب انداز نہ لکھے حسین کیڑا وسدہ ویلہ؟ فرمایا مدینہ شہر آئی عید دا دن آئی، میں میرے بھرا سمیت نانے دی مہر تے سوارم. مدینے دی گلیاں چ نانا ٹر دے ودے ان چہرے تے پسینہ آئی تین ڈٹھائی. یاد ہے ہاں ڈٹھائی. فرمایا تو کول کھلائیں جدا ایک بندے آکھے آئی کیڈی عظیم سواری تے سنے آئی یاد ہے جی میں سنے. فرمایا پھر میرے نانے دا جواب یاد آئی. اے اجا چپ آئی تے حسین آدن میرے نانے آکھے آئی صرف سواری نہ ویک سوار کیڈے عظیم ہیں. تے سنے آئی یاد ہے ہاں سنے آئی. پھر کچھ دیر چپ رہے کہ اے اتمام حجت ہے جو کوئی تو میرے قتل چ ہاتھ نہ پاوے. پھر اگلی گل پہ فرمیندن یاد کارو مدینہ آئی، مسجد نبوی آئی، نانے دی نماز آئی، تو صفحیں چ موجود آئیں. ساریاں صفحہ عبور کر کے میں نانے دی کنڈ تے سوار ہویا ہوں. نمازیاں سجدے چو سر چاہ کے میں نانے دی کنڈ تے ڈٹھائی. تین بھی ڈٹھائی یاد آئی؟ آدھے ہاں میں ڈٹھائی. فرمایا پھر جیڑا نبی دی مہر دا سوار، جیڑا پوچھتے رسالت دا سوار، جنہوں تے ممبر رسول تے نبی دی جھولی اچ ڈٹھا انہوں مارا نہ ہے. دوئے پاسے منہ کر کے عجیب انداز نہ لدے او نانے دی شاہی دے ویلے ہون بھولوایا. مرحبا مرحبا مرحبا. جنہ انہوں وسطہ ڈٹھائی وہ ایک شاعر دا لکھے ہویا باندے وہ پڑھنا تو دے بعد ایک دو وینڈ کرنا. میرا خیال ہے ہون اتنا وقت پڑھ گیا جو بھائی دعا کر دے سن. جنہ دلوں نہ نبی منیا نہ علی منیا، انہاں نبی دے شہر اچ نبی دی دھی قتل کی تھی. تے پھر 4 مصرن اس قتل تے رکے نہیں. پیج کوڑ عرصے بعد ظلم بدھایا نے ایک دوجہ نو آساس کے ودے آدھے نسا قتل رسول دی دھی کی تھی. ساڑھا نہیں مٹیا ارمانے
ہن مسجد وچ اوکو مار دے ہو جاندے پیو دا نام عمران ہے تے اندے سارے پتر کر قتل چھوڑو اندہ کرنے گھر ویرانے تے او دی ایک وی دھی نہ دفن ہوئے وچ پیکے قبرستان ہے مرحبا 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 جزاکم اللہ سلامت رہو بھائی پنڈ دادن خان پھر جنہاں نبی دی مور تے ڈٹھانے اندی ایک بھی دھی نہ دفن ہوئے وچ پیکے قبرستان ہے پھر جنہاں دیاں عزت رسول دسیاں انہاں دیاں تھیاں نو مسلمانہ بہن رلایا جی ماں دربار گئی صحابیاں دے دھی گئی شرابیاں دے ماں دے سر تے برکا دھی دے سر تے خاک شفا ماں دے گواہ دو امام دھی دے گواہ دو امام بس فرق آئی جڑے ماں نال گئے وہ پانی روندے ہیں جڑا دربار اچ دھی دا گواہ ہے وہ خون ودا روندا ہے میں صدقے ہو جاواں میری کروڑ زندگی قربان ہو جائے ایک دیوار آئی اس پاسے مسجد آئی اس پاسے حویلی آئی ماں دربار میں دے تائیں چاند قدمہ دا فاصلہ عبور کیتا دھی 1657 میل پتھر جلے بھائی کیا بات ہے ماں دربار اچ کھڑی میں نہ ماں دے کھڑو من دا وقت گندا نہ دھی دے کھڑو من دا باویں ایک منٹ ہی آئی نا 4 گھنٹے تے 9 گھنٹے تے تسا سنے ہیں نا بزرگ جتنے بیٹھے ہو جوان مدد کرے سن بزرگ دعا چا کرے سن بھائی جان گھنٹے 9 میں تے 1 منٹ ہی ہوئے تا جیڑیاں کھڑیاں نہیں ہیں ایک نبی دی دھی دوجی علی دی تھی ہاں جدہ اب مہربانی بزرگا میرا مضمون ہی پورا کھوٹے ماں گئی تنال کنیزاں تے ہاتھ آزاد جدہ دھی دربار گئی نال بہنہ بھر جائیاں تے ہتھائیں جھیک کے رسی تے 12 بیبیاں قید ہائے کریں دیو تا ماں دربار ونجن تو پہلے زخمی کوئی نہیں درباری چو ولی تا زخمی ہو کے تے دھی سارے راہ پتھر جھل کے ساروی زخمی پیر بھی زخمی ہاتھ ہی زخمی حالت دربار گئی ماں تے دھی دا ایک اور فرق ہے بھائی قربان جعفری صاحب ایک نوہ لکھیا ہی بہت عرصہ پہلے او دا ایک شعر ہے تے قبر تائیں رویت کافی ہے انہاں ماں تے دھی دی پیشی دا فرق پڑے انہاں لکھیا ہے ماں ہک واری ہزیان سنا تھی سرد وال سفید گئے پنڈا لیوں دھی قدم قدم تے سن دی گئی جو باغی آلے وائے اللہ اکبر الحمدللہ رب العالمین جو 9 گھنٹے گزرن نا 2 وین کران 5-6 منٹ بعد ممبر بھائی جان دے حوالے صرف 2 وین آکھنیں تھکے نو ہوتا آج 5 دن مسلسل ہو گئے نہائے ہر لفظ تے پہ کر دے ہو ماتم دی دعوت 9 گھنٹے بعد حاکم شام دے تخت دے نال علی کرسی تے روم دا سفیر بیٹھائی صبح دا وقت ہے یقیناً جنازے دا ویر جی بزرگو بھائی جان قبلہ درد لے کے آئے ہو تے ہائے سونی بیٹھے کریں دے ہو بیٹھائی روم دا سفیر خط لکھ کے بلایا اس جو میں جشن منایا ہے
آؤ میری خوشی شامل ہوو۔ 9 گھنٹے بعد روم دے سفیر حاکم منو آکھے میں بہ بہ کے تھک گیا بھئی جڑا حاضر آئی وہ سہائے کی تھی سجے کھبے ویکھن والے دا میں ذمہ دار نہیں۔ 9 گھنٹے بعد روم دا سفیر پیا دے میں بہ بہ کے تھک گیا، 10 اتھے کیوں بلائے، دربار کیوں سجائے، جشن کیوں منائے؟ جد ایسا کہنا جشن کیوں منائے؟ لانتی آدھا ایک میں بار بار وہ نہ دو رہا جو دشمن آکھی آئی، ایک بادشاہ دی میرے نال جنگ آئی، او لڑن آیا ای بادشاہ مارے گیا، او دی فوج ساری کس گئی، او دا خاندان قید ہو گیا۔ جڑیاں تطہیر دے پردے چ کھلوتی ہیں نا بھائی، میں ایتھو کسے اچھی ہائے کیتی ہے او دا بھلا میں دوبارہ چاکھاں۔ جڑیاں انما یرید اللہ دی کنات دے اولے کھلوتی ہیں نا اسے بادشاہ دیاں دھیاں تے بہناں میری سوچ تو سونی تیاری کر رہے دعا جو گی ہنجو آمین تو ممبر میں چھڑن لگا۔ اے لانتی آدھا ہے میں قتل انج کرائے جو کٹھیاں دیاں ماما چھانتے نہیں باندیاں، واہ بھائی واہ، تے تھوڑے بہن دیہاڑے گزر گئے دھیاں نو وجہ تائیں نیندر نہیں آندی، دوسرا حق ادا کر چھوڑیا ہائے کر کے تکمیل بھائی جان ہر لحاظ نال دل نرم ہو گئے، آنسو چل پے، مجمع اکٹھا ہو گیا، مجلس کا ماحول بن گیا۔ بھائی کمال کر کے تو انہوں نوکری سنا منتے میں سلام کر کے جا رہے ہیں، یہ ہاتھ آزاد ہو گیا تا اتھے پہنچا سی آدھے اچھا تو چپ کر تھوڑا جے انتظار کر، جنہ مارے ہے میں تن انہ دی زبانی نہ سناواں جو علی دی نسل دے علی کربلا کی میں کٹھے روم دا سفیرہ دے سنوا چاہے اس اعلان کرایا ہے کربلا دے بہادر آؤ اپنی بہادری دے کسے سناؤ تے میرے کولوں انعام لو۔ اس دوجہ اعلان کیتا ہے جیڑا آوے مقتول دا سار بھی لے آوے تے وہ ہتھیار بھی لے آوے جی دے نال مارے اس روندیاں نہ تھکن والی قوم قاتلاں دی فہرست قاتلہ دی فہرستے بھائی جان تو لے کے او دروازے چ بیٹھے ہوئے آخری بزرگ تک ہر کہنو دعوت دینا جو ایک ہائی اتنی ہوئے جو اتھے لکھن اللہ لکھ لوے قاتلہ دی فہرستے سب تو پہلے حسین دے سونے پتر دا قاتل تیری سونی ہائے تو تیرے حاضر دماغی تو صدقے اس روحانیت نو کروڑ سلام آج دے دن دا صدقہ گری آئے ہانج نصیب رنے حضرت علی اکبر دا قاتل ایک ہاتھے چو نیزہ جدے تے اکبر دا سار سوار تے پیڑ دا دڑکان بے کے رونا لے دوجے ہاتھے چیک لکڑی دا دستا تے نچ دا ہویا سار لے کے اتھوں گزریا جتھے 18 سال پالن علی ماں کھڑی آئے مرحبا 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 شالہ وصف ہے شالہ شبیر دی امہ راضی عمر اس تو چھوٹی ستر مصائب دی یاد ہی کوئی نہیں میں آکھیں نا ماحول بن گیا ہاتھ آزاد ہو گئے تو ساں اچھی ہائے کر لئی سین شالہ راضی راضی جیڑی اجاں تک بارویں دی آستے جو میرا پتر آسی بدلے لیسی بیٹا جن قبر اجاج تائیں چین تے سکون کوئی نہیں وہ یقیناً پردے چ راضی ویسی ناہید بھائی وقت نصیب ہوئے اے وقت اے تاثیر ذکر نسل منتقل ہوئے اللہ پتر نو وڈا ذاکر بناوی میں 70 پیادہ اے نچدہ ہویا اتھو گزریا جتھے پالن علی ماں زخمی حالت جاؤکی کر لیا جدہیں اچھا ہسے ہے نا تو اس لئے ہولے ہولے علی دی دی آکھے سجاد جی اممہ ایک منت تلا اممہ حکم ہولے ہولے آدھی کھڑا حسدہ قاتل اکبر دا میرے پتر دی سانگ دے کولے جے وس لگ دئی میری اکھیاں تو ہی ظالم کو کر ہولے آفرین مرحبا جزاکم اللہ ایک کمینہ نچدہ ہویا تخت دے اگے آگے تے اچھا ہاس کے آدھے وڈا انعام دے میں حسین دا سونا پتر ماریا میں صدقے ہو جاؤں وڈا انعام دے جہاں برچھی کڑھے دیا اللہ دی کائنات کام گئی ہاں ٹھیک ہے چاچا جی بالکل ٹھیک ہے نا بچیاں دی تربیت ہاں بیٹا جی میں بزرگات دے پین میرا لالے جو بڑھ رہی میں علی دی دربار دی پیشی کھلا پڑھ دا اور تو سا میں ویکھو بزرگو تو سا سمجھا لیا بچہ سمجھ گیا زیادہ غصہ نہ کرو چنک نہ دے ہو
مت چھوٹے بچے نو چھنک دیو تے جیندی دھی چھنکیندی رہی او دا مجلس دے پردے دل دکھ جائے بس تسا سمجھایا شاباش بیٹا تسا بھی بزرگاں دی گل مان لی تسا ہن مین ویکھو چاچا مین ویکھو تے میں تانوں 70 سناواں علی اکبر دے قاتل آکھیا وڈا انعام دے میں محمد دی شکل والا ماریا میں رسول دی شبیہ نو لہایا یزید انعام دتا یزید انعام دتا اکبر دا قاتل انعام مٹی تے سٹ کے پچھا ہٹ کے آدھا ہے میرا کام وڈا ہے تے انعام تھوڑا ہے قاتل انعام تو رسیا تے اکبر نو پالن والی مٹی تے جھاڑ پئی مرحبا مرحبا جزاکم اللہ تے جھڑی ہوئی سین پتر دے سارا لویک کے پیا دے اکبر میں تن نیزیاں واسطے پالیا تا کوئی نہ پر کوئی میرے جیڈی حوصلے والی ماں ہو سی تین جائے سونے دا قاتل او قتل دے نام تو رٹھا کھلے میں ویدی بھی کھلیاں میں جیندی بھی کھلیاں اور انعام لدس اکبر دا قاتل نچ دو یا ٹور گیا قاتل آندے رہے انعام لیندے رہے آخر تے وہ آیا جن دین دا کعبہ ڈھایا باقی ہر قاتل سر نیزے تے لے آیا پنڈج بے کے پاکستان دا مجمع ہر قاتل نیزے تے چالے آیا تسا میرے وڈے سمجھو تکاف شاباش بیٹا بچے ہائے کی تھی یہ تربیت دا اثر ہے وڈے سمجھو جوان تھوڑی مدد کرو تو میں اشارے نال نہ گزر ونجا جی میں جوادی صاحب پہ آتے ہیں انشاءاللہ ادب پڑھنا پوے لڑ دی ہانج دی قسم احترام نال پڑھا باقیاں نیزے انتیاں دے شمر ملون حسین غریب دا سر ایک ہاتھ نال چایا آفرین مرحبا جزاکم اللہ اما شبیر دی راضی انہیں بھائی کیا آپ سمجھ گئے ہو نا ایک ہاتھ نال کی میں چایا ایک ہاتھے سارے دوجے ہاتھ دی انگلی تے خنجر بھمیں دویا تاکت دے سامنے آکے آدھے وڈا انعام دے میں حسین نو ماریا آفرین بھائی مرحبا جزاکم اللہ مرحبا جزاکم اللہ حسین دی اما راضی انہیں وڈا انعام دے میں حسین نو جد ایسا کیا نا میں حسین نو ماریا یزید آدھے میں ریت بسرے دیاں دو قیمتی جاگیراں عرب دے فارسی چو لکھ دیتیاں جتن لپنی ہوئیاں نصیب ہوئیاں نہیں تا لب ویسے ایک کلے نو مار کے اور لالچ کریں دیں تین اسے لے مارے جدہ ادھا ریا کوئی نہ ایک وین کریں نہ کوشش کریں سین تو پننے تیرا ٹھڈا سا تیری غمگین شکل اے لکھن اللہ اج جنازے علی دے ہاڑ لکھ لے لانتی آدھے تین اسے لے مارے جدہ ادھا بچیا کوئی نہ تو اسے لے مارے جدہ ادھا عباس جیندہ تو اسے لے مارے جدہ ادھا اکبر بھی ادھا قاسم بھی ادھے ویر بھی تین اسے لے مارے جدہ ایڈا زخمی تو نہ مارے آپ پہ مر گیا ہویا واہ بھائی واہ آفرین مرحبا ایک تسے کلے لاشاں دے تھکے زخمی نو مار کے دو ریاستہ لے کے وات وڈا انعام کیوں مگدائیں جدہ ترائے واری حاکم آکے وات وڈے انعام کیوں مگدائیں اے لانتی تاک دے اگے ناچ ناچ کے ودا دائے میرے ظلم دا کار دو او لہا نہ ہو سکتا توڑے لکھ دے زا لے مشائی اتھے کئی قاتل او ناکام والے وانج کہہ نہیں جرا تو وکھائی اتھے کئی قاتل نیاز حسین ویکھنا میرے آلے آخری لمحائی میرے مصائب دا پورا مجمع بزرگا عبور کیتا ہے میں بڑے ہوڑ دی وجہ تو نہ راہ روکی ہے دا سمجھاوڑ دی کوشش کی تھی بمن تے میں اگلا وینڈ کرا آدھے تیرے کئی فوجی او ناکام والے اتھے کئی نہیں جرا تو وکھائی جدہ میں پہنچا او دو پیوتے تھی بیٹھے کبے کو گال لائی جدہ میں پہنچا
انا للہ و انا الیہ راجعون فلا لعنت اللہ علی القوم الظالمین.